حضرت عبداللہ تو نور تریا اوے بی بی سیدہ آمنہ دے شکمے ادھر جے پہنچیا پھر 12 ربیع الاول اوے نور پیر دا ویلا سارے بے سہاریاں دا سہارا بن کے سارے بے کسا دا کس بن کے سارے بے بسا دا بس بن کے اوے سارے بے چاریاں دا چارہ بن کے دنیا دے وچ جلوہ گر ہو گیا اللہ دا نور اللہ دے نور وچوں نور اللہ نے جس ویلے اس نور نو تخلیق فرمایا 14,000 سال گزرے اللہ تعالیٰ نے پھر آدم علیہ السلام نو جس ویلے بنایا پھر اللہ تعالیٰ نے چونکہ حضور دے نور نو افتخار نسل آدم بنا کے فخر آدم و بنی آدم بنا کے اللہ نے تواڈے اور میرے وال بھیجنا سی اللہ نے پھر آدم علیہ السلام دی پشت دے اندر اور آدم دی پیشانی دے اندر اس نور نو سجایا تے قبلہ پھر آدم علیہ السلام تو کینا سلباں دے اندر کنا رحمہ دے اندر کتھوں اے نور ہندا آمنہ طیبہ طاہرہ تک پہنچیا میں پڑھ کے نہ سنا دیا بالفاظ دیگر توجہ کرنا میں حضور علیہ السلام آباد رہیے بیٹے میں حضور علیہ السلام دا شجرہ سر پڑھ کے سنان لگے ہیں توجہ حضرت سیدنا آدم علیہ السلام کو اے نور آیا آدم علیہ السلام تو اے نور چلتا حضرت سیدنا شیس علیہ السلام تک پہنچے شیس علیہ السلام تو اے نور چلیا جناب انوش تک پہنچیا جناب انوش تو اے نور چلیا جناب کینان تک پہنچیا جناب کینان تو اے نور چلتا جناب مہلائیل تک پہنچیا جناب مہلائیل تو اے نور چلیا اللہ دے نبی حضرت سیدنا ادریس علیہ السلام تک پہنچیا سبحان اللہ فرمائی جاؤ حضرت ادریس علیہ السلام تو اے نور چلیا حضرت جناب اخنو تک پہنچیا جناب اخنو تو اے نور چلیا متو شرف تک پہنچیا متو شرف تو اے نور چلتا جناب لامک تک پہنچیا جناب لامک تو اے نور چلتا اللہ دے پیارے نبی حضرت نو نجی اللہ تک پہنچیا حضرت نو تو اے نور چلیا جناب شام تک پہنچیا جناب شام تو اے نور چلیا جناب شامک تک پہنچیا جناب شامک تو اے نور چلیا جناب کانے تک پہنچیا جناب کانے تو اے نور چلیا جناب اشنو تک پہنچیا جناب اشنو تو اے نور چلیا جناب تاریخ تک پہنچیا وہ جناب تاریخ تو اے نور چلیا اللہ دے پیارے نبی حضرت ابراہیم خلیل اللہ تک پہنچیا اللہ دے پیارے نبی حضرت ابراہیم خلیل اللہ تو میرے نور چلیا حضرت اسماعیل تک پہنچیا اسماعیل تو اے نور چلتا بھائی فاروق صاحب تو صدقے جاواں کیا بات ہے تہاڈی حضرت اسماعیل علیہ السلام تو اے نور چلتا اللہ دے پیارے نبی حضرت صالح علیہ السلام تک پہنچیا صالح علیہ السلام تو اے نور چلتا جناب ادران تک پہنچیا جناب ادران تو اے نور چلتا جناب مدر تک پہنچیا جناب مدر تو اے نور چلتا اللہ دے پیارے پیغمبر حضرت الیاس تک پہنچیا قبلہ تسی بولے نہیں سبحان اللہ اللہ دے پیارے نبی حضرت الیاس تو اے نور چلیا جناب مدرکہ تک پہنچیا جناب مدرکہ تو اے نور چلیا جناب خزیمہ تک پہنچیا جناب خزیمہ تو اے نور چلیا جناب بابا کنانہ تک پہنچیا جناب کنانہ تو اے نور چلیا جناب نظر تک پہنچیا جناب نظر تو اے نور چلیا مالک بن نظر تک پہنچیا مالک بن نظر تو اے نور چلیا جناب فہر تک پہنچیا جناب فہر تو اے نور چلیا جناب غالب تک پہنچیا جناب غالب تو اے نور چلیا جناب لوئی تک پہنچیا جناب لوئی تو اے نور چلیا جناب کعب تک پہنچیا جناب کعب تو اے نور چلیا جناب کعب تو اے نور چلیا جناب کیلاب جناب مرہ تک پہنچیا جناب مرہ تو اے نور چلیا جناب کیلاب تک پہنچیا جناب کیلاب تو اے نور چلیا جناب قصی تک پہنچیا جناب قصی تو اے نور چلیا عبد مناف تک پہنچیا عبد مناف تو اے نور چلیا جناب ہاشم تک پہنچیا جناب ہاشم تو اے نور چلیا عبد المطلب تک پہنچیا عبد المطلب تو اے نور چلیا حضرت جناب عبداللہ کریم زبی تک پہنچیا حضرت عبداللہ تو اے نور تریا اوے بی بی سیدہ آمنہ دے شکمے ادھر جے پہنچیا پھر 12 ربیع الاول اوے نور پیر دا ویلا سارے بے سہاریاں دا سہارا بن کے سارے بے کسا دا کس بن کے سارے بے بسا دا بس بن کے اوے سارے بے چاریاں دا چارہ بن کے دنیا دے وچ جلوہ گر ہو گیا یہ بلا باوازے بلند دو بھی ہاتھ اٹھا کے مرحبا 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 یا مصطفیٰ دو بھی ہاتھ اٹھا کے مرحبا یا مصطفیٰ مرحبا یا مرحبا
حضرات گرامی پھر اے نور چلدا چلدا جس ویلے حضرت آمنہ کو لایا، حضرت آمنہ دے شک میں اطہر تو 12 ربیع الاول اے نور اس دنیا دے اندر منتقل ہویا۔ ہن کائنات دے سارے لوگ قیامت تک آن والے مسلمان اس نور نو نالے سلامہ کر دے رہن گے تے نالے کہہ دے رہن گے کہ آمنہ دا لال آ گیا، آمنہ قبلہ جڑے بول دے ہو تہاڈی کیا بات ہے، تہاڈے تے خاص توجہ ہے میرے مصطفیٰ دی، بابا دے بلند کہہ دیو آمنہ دلال ہاں آمنہ آ گیا، آمنہ دلال آ گیا، آمنہ